السلام علیکم، میں تہاڈا ویر ذوالفقار جٹ تے تسیں دیکھ رہے ہو گل ویلے دی۔ تے اج دی گل ویلے دی وچ میں گل کراں گا کہ جناب، میں پچھلے 2-3 دن توں سفر چ ہی ساں۔ اسلام آباد توں نکلیا جناب 9 تاریخ نوں، تے پہلا پڑاؤ میرا کبیروالا خانیوال ہویا۔ اوتھے میرا اک بڑا پرانا ویر، میرا بڑا پرانا متر، اچھا، اوہ مینوں وڈے ویر دی طرح ہی سمجھدا اور میں اوہنوں اپنے چھوٹے ویراں وانگوں سمجھدا۔ اوہناں نے جناب سانوں روکیا، اوہناں کہیا جی ایتکاں نہیں تہانوں اسیں جان دیندے، کچھ وی ہو جائے۔ بہرکیف بھاویں 10 منٹ رکو، مل کے جانا۔ میں کہیا ٹھیک ہو گیا۔ اوتھے رکیا، اوتھے جناب اوہناں نے دوپہر دا کھانے شانے والا وی سسٹم کر لیا، حالانکہ گنجائش کوئی نہیں سی، کیونکہ پینڈا میرا بہت لما سی۔ تے میں کوشش ایہہ کردا ہوندا کہ جدوں لمے پینڈے پیا ہوواں نا، تے کافی دے اتے یا چاہ دے اتے زور ہوندا ہے، تاکہ معدہ جیہڑا ہے نا، اوہ پریشان نہیں رہے، اوہ ریلیکس ہو گیا نا، تے نیندر آنی شروع ہو جانی۔ خیر، کئیاں تھاواں دے اتے موہ انج دی ہوندی ہے کہ اوتھے تسیں مڑ نہیں سکدے۔ سو لہٰذا اوہ میرا موہ والا ٹکانا سی۔ اوہ اپنا ویر سی میرا نکا، اوہنوں میں ناں وی نہیں کر سکیا۔ ہلکا پھلکا کھانا کھادا، بہرکیف اوتھوں نکلے آں۔ اگلا ٹکانا ہن سکھر سی، کیونکہ سکھر ساڈیاں محبتاں وسدیاں نیں۔ لالا جی شمس پٹھان، اللہ تعالیٰ اوہناں نوں زندگی صحت دے، ساڈے اوہ بزرگاں ورگے نیں، بلکہ بزرگ نیں۔ تے اوہ اگر اودھروں دی اس طرح ہی لنگھ جائیے تے اوہناں نوں ملیے نہ، تے اوہ گلہ تے بعد دی گل ہے، مطلب سانوں ہی اوہ چیز ہضم نہیں ہوندی کہ کس طرح ہو سکدا کہ اسیں اوتھوں دی لنگھ جائیے اور اپنے بزرگاں نوں سلام کیتے بغیر ہی ٹر جائیے۔ خیر، اک خصوصی ریکویسٹ کیتی بزرگاں اگے کہ جی ٹائم بڑا شارٹ ہے تے پینڈا میرا لما ہے، تے تھوڑی جیہی مہربانی ایہہ کرو کہ تسیں جناب باہر ہی آ جاؤ۔ تے اوہ جناب نہ صرف باہر آ گئے، اوہناں کہیا بچے گل ایہہ کہ اسیں تیری مجبوری نوں سمجھدے ہاں۔ سو اوہ آئے، اوہناں دے نال کوئی گھنٹہ 2 گھنٹے گپ شپ لائی، اوتھے چاہ شاہ پیتی ہوٹل تے۔ اوتھوں فیر جناب اگے نکلے ہاں۔ رات 3 بجے تقریباً، 3:15 بجے حیدرآباد پہنچے ہاں۔ ہالاں سکھر توں نکلے ہی ہاں تے لالا میرا وڈا خالد باجوہ، میں پوسٹ وی کیتی سی، اوہناں the phone آ گیا، جناب گل ایہہ وے کہ ہن تسیں بھاویں منو یا نہ منو، ساڈے مؤکلاں نے سانوں دسیا کہ جٹ ہوری سندھ چ وڑ گئے۔ تے بہتر ایہہ ہے کہ ہن چپ کر کے نا سدھا سدھا گڈی کھچ رکھو تے آ کے جناب تسیں بریک ساڈے گھر لانی۔ میں کہیا بھا جی گل ایہہ وے کہ میں ہن راتیں آواں پچھلے پہر، تہانوں آ کے تنگ کراں، کوئی گل چنگی نہیں لگ رہی، مینوں ویسے ہی نہیں مناسب لگدی۔ بہرکیف اوہناں نے کہیا جی گل ایہہ وے کہ میں تہانوں پچھ نہیں رہیا، میں تہانوں دس رہیا۔ تے ساڈی کی مجال ہے کہ وڈے ویراں اگے اسیں چوں وی کریے۔ بہرکیف اوہ وڈی گل ایہہ ہوئی کہ جناب ویر ہوری آرڈر مار کے آپ تے سوں گئے، تے بھتیجے میرے دونے مینوں اڈیکدے رہے کہ چاچے ساڈے آنا تے اسیں جناب دروازہ کھولنا تے چاچے نوں سوا کے تے فیر کوئی کم کراں گے۔ خیر، اینی ویز، راتیں پہنچے آں جناب، شاویز جاگن ڈیا سی۔ اوہنے، چاچو ہن دسو کی کراں؟ میں کہیا کچھ وی نہیں کرنا میرا پت، مینوں بس سون دے، نیندر آئی تے باقی گلاں سویرے کراں گے۔ سویرے 9، 9:15، 9:30 وجے جناب بیل وجنی شروع ہو گئی تے دیکھیا تے میرا لالا سی۔ اوہنے کہیا، بھا جی چھیتی چھیتی اٹھو، ناشتہ ریڈی ہون والا، نہیں جے فیر سونا ہے تے ناشتہ کر کے سوں جاؤ۔ میں کہیا ایہہ وی گل ٹھیک ہے۔ اگے مینوں ایہہ سی کہ یار گل ایہہ وے کہ دن تے میرے کول ہے کوئی نہیں، میں فیر کراچی وی پہنچنا، تے بہتر ایہہ وے کہ ہن نا دوبارہ سون والا ناٹک نہ ہی کریے تے زیادہ بہتر۔ سو کہانی ایہہ ہوئی کہ نہ صرف بہترین ناشتہ، فیر گپ شپ لگی۔ لالا میرا پچھلے دناں دے وچ حج کر کے آیا سی، اللہ تعالیٰ نے اوہناں تے خاص کرم کیتا۔ جیہڑے مطلب ایس سال دے وچ بہت سارے لوک جیہڑے نیں اوہ نہیں جا سکے، لیکن رب ولوں اوہناں نوں منظوری سی، اوہ حج کر کے آئے سی۔ چلو ایسے بہانے اسیں مبارکباد وی دے لئی، جپھی وی لا لئی، تے نال جناب ناشتہ، کھجوراں، آب زمزم، ایہہ اوہ سارا کر کے فیر اوہناں دیاں دعاواں لئیاں تے فیر اگے اسیں پے گئے جناب پینڈے کراچی دے۔ اوتھوں ہالے نکلے ہی ساں تے تہانوں پتہ ہے جس طرح کہ میں حیدرآباد کوٹری دے وچ کوئی 8-9 سال کڈھے اک کمپنی دے وچ، تے لنگھدیاں لنگھدیاں دل کیتا کہ یار اوتھے جیہڑے میرے کوئی بچے بچونگڑے ہے نیں، یا کوئی اگر میرا اوتھے کوئی وڈا وڈیرا وی ہے وے تے میں جاندیاں جاندیاں اوہناں نوں وی جپھی لائی جاواں۔ سو گنتی دے 20 منٹ اوہناں نوں دتے، اوہناں نال بہہ کے چاہ پیتی۔ چاہ پی کے نکلن ہی لگیاں تے مرشد چیمے ہوراں دا جناب فون آ گیا۔ کہن لگے، ویر جی، اگر تھوڑا جیہا ہور مہربانی کرو تے بجائے اس دے کہ موٹر وے نوں چڑھو تے تسیں ٹھٹھے والے پاسے نہیں چلے جاندے؟ میں کہیا، جی کوئی گل نہیں مرشد، ساڈے واسطے تے اوہ کی کہندے نیں، عید دا چاء ہوندا کہ ساڈا کوئی سنگی، ساڈا کوئی متر، ساڈا سجن سانوں یاد کرے۔ بہرکیف، اوتھوں جناب گڈی کھچ رکھی، سدھا آ کے ٹھٹھے بریک ماری۔ مرشد ہوراں نے جناب اگے فیر اک ہوٹل تے سد لیا۔ اوہناں کہیا، "نہیں جناب، بھاویں کجھ کھاؤ یا نہ کھاؤ، کجھ نہ کجھ تے تہانوں کرنا ای پینا۔" کھانا شانا اوتھے کھادا۔ فیر جناب اوتھوں نکلدے نکلدے تے کراچی اسی پہنچے کوئی 8 وجے۔ 8 وجے آ کے تے فیر اک پھیرا ماریا سٹال دا، جتھے ساڈا کوئی سٹال وغیرہ لگنا سی، تے اوہ چیک شیک کر کے تے واپسی آ کے جناب کھانا شانا کھا کے تے فیر یار ہوری جیہڑا نا انج ستے ہن جیویں ساریاں مجھاں گاواں ویچ کے تے بالکل سکون دے وچ جٹ اپنی حالت دے وچ سوندا اے، اوہی حالت سی۔ سویرے اٹھے آں، اٹھدیاں سار سرپرائز ملیا۔ میرا اک کلاس فیلو سی، 2006 دے وچ اسی اکٹھے ایتھے سعود آباد انگلش لینگویج کردے ہوندے سی۔ سو اوہنوں پتہ لگا، اوہنے راتیوں میرے کول کتے لوکیشن منگوا لئی تے شریف آدمی نے سویرے 8 وجے آ دروازہ کھڑکایا کہ ویر جی اٹھو نا۔ اٹھے آں، ناشتہ کیتا، جپھی شپھی لائی، اوہناں نال گپ شپ لائی، اینا چاء چڑھیا کہ یار کتھے 2006 تے کتھے 2025۔ سو ایہہ سارا احوال سی میری ایہہ دوڑ بھج دا۔ تے میں کہیا باقی فیر چیزاں تہانوں نال اپڈیٹ کردا رہاں گا۔ اج جناب ساڈی ایکسپو سی، جیہدے وچ ایگریکلچر، لائیو سٹاک، ڈیری تے پولٹری، ایہہ سارے سیگمنٹ جیہڑے نیں ڈسکس کیتے گئے۔ اور نہ صرف ایہہ وے کہ ایتھے جدت دے نال جیہڑی جیہڑی وی چیز آندی اے، اوہ تسی جیہڑے وی ساڈے پولٹری فارمر نیں یا لائیو سٹاک فارمنگ کر رہے نیں، ایگریکلچر دے نال اوہ منسلک نیں، اوہناں واسطے اس ایکسپو دے وچ بہت کجھ ویکھن نوں وی اے، سمجھن نوں وی اے اور خریدن نوں وی۔ سو اج سارا دن ایکسپو دے وچ گزاریا تے نویں نویں لوکاں نوں ملے۔ بہت سارے لوک جیہڑے جنہاں نال غائبانہ تعارف ہے سی سوشل میڈیا دی دنیا تک، اج اوہناں نال جپھیاں وی لائیاں۔ کئیاں لوکاں نوں میں نہیں سی پہچان پا رہیا، اوہ مینوں پہچاندے، کئیاں نوں میں پہچان رہیا سی۔ سو بہرکیف اج دا دن بڑا پازیٹو رہیا۔ کل آخری دیہاڑا اے۔ کل انشاءاللہ پوری کوشش ہوئے گی کہ اس توں بعد دے وچ جیہڑا نا پراپر تھوڑا جیہا ولاگ نوں وی ٹائم دئیے۔ سو اینی ویز، میں سارے ویراں نال ایہہ سانجھا کر دیاں کہ مصروفیت کجھ اس طرح دی سی۔ تے ساڈا کم ہن اس طرح دا کہ سانوں دوڑدیاں دوڑدیاں ای سارا کجھ کرنا پیندا۔ اس ٹائم وی جیہڑے میں جدوں تہاڈے نال مخاطب ہاں، ویلا سون دا اے، نہیں تے اوہ تسی ویکھ سکدے او پچھے ٹائم ہو گیا جے جناب پورا 1 وج گیا جے رات دا۔ تے میں تہاڈے نال مخاطب اس واسطے ہویا کہ ایہہ وی میری ڈیوٹی اے۔ دنیا دے جس کونے تے وی ہسدے رہو، وسدے رہو تے اپنے جٹ ویر نوں اجازت دیو۔ رب راکھا۔